میرے امام علی مقام جدو آپ تیار ہومن لگے نا بارو باری سارے ٹر گئے مڑوار حسین دا آیا آپ نے جبہ پہنے آتے بہن زینب قریب آ کے کہندی ابیرہ جبہ کیڑائی فرمایا ابیر حسن نے پہنے آسے سکتے دستار رکھی تھے زینب پوچھ دیا دستار کیڑی فرمایا بن کے نانا میں راج کرن گئے سن پٹکا بدے آتے پوچھے حضور نے پٹکا کیڑے فرمایا میرے ویر حسن دا پٹکا ہے تلوار ذوالفقار مولا علی دی پکڑی نا تے بین متھا چم کے کہہ دیئے انج لگتا جی میں شب اسرا دا دولا میراج کرنے چلے آئے ایڈا سونا پہ لگنا ہے انج لگتا جی میں شب اسرا دا دولا میراج کرنے جا رہا نوجوان امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے سیدہ زینب دے سر دے ہاتھ رکھیا فرمایا میں چلے آن پردے دا خیال رکھی صبر کری سیدہ زینب ایک کے فرما دیا ویرہ پیار انج پیا کرنا جو میں آخری باری کری دا فرمایا ہاں زینب ان حسین دا آخری پیار سمجھی میرے امام نے بہن دے سر دے ہاتھ رکھیا بہنہ تے بیٹیاں والے ہو وہ بڑا یوکھا تے ڈاڈا ویلا سے امام علی مقام نے فرمایا زینب میں علی دا پتر ہاں تو بھی زہرہ دی بیٹی ہیں اپنے پردے دا انج خیال رکھی کہ رہن دی دنیا تک یادوں سلامت رہن عرض کر دیا ویرہ تو نیدے تے قرآن پڑھ کے دسی تو علی دا پتر ہے میں پردہ کر کے دساں گی زہرہ دی بیٹیاں جدو ممبرہ تے بیٹھ کے لوگ تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کرن گے فرمان لگے تو اس ماں دی بیٹی ہے جدے دروازے دے اولے جبریل کھڑا نبی پاک میں کہ فرمایا جبریل آ جا جبریل اولے ہو کے عرض کی تھی سونیا کیویں آواں تیری بیٹی زہرہ بیٹھی ہے میرے آقا فرما تو تے فرشتہ تو تے آ جا تے جبریل اولے ہو کے عرض کی تھی سونیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ ہے اسی اس ماں دے بیٹے تے بیٹیاں پردے دا خیال رکھی سیدہ زینب فرما دیا ویرہ فکر ہی نہ کر سونیا میرے صبرہ دے اندازے تو لگا کہ سونیا تو تے پتر دین تو بار کے چلے آئے میں تے پتر ویر تو بار کے چل لی ہوں فرمایا میرے تے دو ہی سن تیرا تے زندہ رہے زین العابدین ادھے تو میرے چو تیری نسل ٹر پوے گی پر میں تے اپنی نسل ہی کربلا مکا چل لیا میں تے نسل مکا کے چل لیا میرے تے دو ہی لال سن وہ بھی تیریاں ظلفوں تو وار دیتے سونیا میرے صبر دیا گلہ نہ کر تینوں صبر کر کے بکھاواں گی میری ملت دے نوجوانوں جے لکھاں سلام نے نا حسین دے سجدیانوں تے کروڑاں سلام نے زینب دے سجدیانوں کروڑا سلام نے زینب دے سجدیانوں جنہیں سارا کچھ ہی کربلا چ وار دیتا سارا کچھ اس زینب نے وار دیتا گرامی قدر حضرات میرے امام سیدہ زینب نو مل کے حضرت بی بی شہر بانوں کو لائے فرمایا تو ایران دی شہزادی سے انج کر اپنی اولاد نو نال لے پتر نال لے چپ کر کے تھے آپ نے ایران چلی جا تو اتھو دی شہزادی سے واپس چلی جا اج حسین کو سوائے موت دے کچھ نہیں عرض کی تھی لجپال اس موت دے پچھے جنت دا مالک پہ نظری آندے آخری ویلے قدمہ تو جدا نہ کرے آجے عرض کر دیا میں تے ایک ملک دی شہزادی ساں تو تے دو جہاں دا شہزادہ ہے سونیا تو تے دو جہاں دا شہزادہ ہے امام سیدہ شہر بانوں نو ملے عرض کی تھی حضور جی میں ایتھے نہ رکھے آجے حشر نو تے جنت چ بھی نہ ہی رکھے آجے میرے امام ٹورے زین العابدین دے خیمے چاہے بے ہوش پتر نو جگایا اٹھ کے تے زین العابدین دروازے وال دوڑے تے دروازے چ ڈگ پے امام حسین چک کے تے چار پائی تے او چمڑے دا جڑا بستر سی او دے تے لٹایا نا تے زین العابدین نے عرض کی تھی بابا تسی نہ جاؤ تو ہڈ تو پہلے میں جاواں گا جوان پتر دے ہوندیاں پاپ ٹر جائے میرے کول تو ہڈ سر دی دستار ڈگ دی نہیں ویکھی جانی فرمایا پتر زین العابدین نہ جے تیرا حصہ کوئی نہیں عرض کی تھی بابا جد سارے کچھ نہ کچھ وکھا لین گے میں دادی نو کی وکھاواں گا فرمایا پترا او تیراں دے نشان وکھان گے تو زنجیراں دے نشان وکھا لے عرض کی تھی کچھ تے میرا کربلا دا حصہ چھوڑ جاؤ فرمایا جدو میرا گھوڑا خالی آئے نا میری سکینہ بابا بابا کہہ کے رونا ہے انہوں پھڑ کے سینے لگا لیں تے انہوں پیوہاں والا پیار دے دے میں جہاں تیرا کربلا دا حصہ پورا ہو جائے گا میرے امام سارے نے ملا کے نکلن لگے نا آکے گھوڑے تے بیٹھن لگے تے اچانک ایک خیمے چو آواز آئی حضور امید آواز تا نہ جایا جے میرے امام نے مڑ کے ویکھیا تے آواز حضرت بی بی رباب دیئے
گھوڑے تو اتر کے تھے آپ حضرت بیوی لباب دے خیمے بچ آئے فرمایا میں نے کیوں بلایا میں تے سارے نے ودیا کر کے ٹورے ہاں میں تے سارے نے مل کے جا رہے ہیں عرض کی تھی لجپال وہ بیکھو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی ہے ہن جمعہ پڑھنا آن والے ہو وہ میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ وہ جڑی شہزادی سی مدینے دی جنہیں کدے دکھ بیکھے نہیں سن وہ بچی مدینے ان ٹوری 450 کلومیٹر دا سفر کر کے مکے پہنچے وہ تھک گئی پر روئی نہیں وہ مکے تو ٹوری کربلا تک آئی وہ نہیں روئی کربلا چ ڈیرے لگے وہ نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا بچی نہیں روئی 10 محرم تک پیاسی رہی اور نہیں روئی وہ دے سامنے عباس چاچے دے بازو کٹے گئے وہ نہیں روئی وہ دے سامنے وہ دے بھیر اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے وہ بچی نہیں روئی قاسم دیاں پسلیاں دے سامنے ٹوٹیاں وہ نہیں روئی اصغر دے حلقے چ تیر بھی لگ گیا وہ نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہاں جے میں رو پئی نا ابو رو پینے نے وہ نہیں چاہتی میرے ابو رون تھیاں کل باپ روندے نہیں ویکھے جاندے وہ نہیں روندی کدرے ابو نہ رو پین پر جدو ابو ٹرے نا سارے بندنی ٹوٹ گئے وہ جڑی بچی صبر دا پہاڑ بن کے بیٹھی سی نا وہ چیخ مار کے ماں دی گودی جو بے ہوش ہو گئی کہ ماں نے عرض کی تھی حضور سکینہ نو ہوش کرا جاؤ سینے لگا کے نا تے گودی چ لٹا کے تے تھپکی دے کے فرماندے نے اٹھ سکینہ بیٹی جاندی واری بابا تے ویکھ لے ساری زندگی بابا بابا کہے گی بابا نظر ہی نہیں ہونے وہ جاؤ کسے باپ دی قدر پوچھنے کسے یتیم کو پوچھو بچہ بازار جو بابے نل گزرے نا انہوں انج لگتا سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نالے کو کسے دے بچے نو چھڑک مارے تے بچہ کہندا میں ابو نو دساں گا کیونکہ دا ابو جو زندہ ہے وہ کہندا ابو نو دساں گا کیاں دے مان پیو ہوندے نے کوئی چھڑک مارے تے باپ کہندا نہ چھڑک مارو میری بیٹی نو او میری دھی نو نہ چھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے تے پیو اجے جوندا ہے اس ویلے تیاں دے مان پھر باپ جوندا ہی رہے نوجوانوں میرے امام سکینہ نو پیار کر رہے تے شمر دی آواز حسین باہر آ باہر آ میرے امام سکینہ نو زینب دی گوچ لٹا کے فرمایا میں چلے ہاں میری سکینہ دا خیال رکھے آجے اور لوگوں پتہ نہیں امام نو حسین نو اپنی بیٹی سکینہ نال کنا کو پیار سے خیمے جو نکل دیا آخری وصیت فرمایا میری سکینہ دا خیال رکھے آجے امام ٹورے نا تے سیدہ زینب فرما دیا میرا حوصلے نال جا میں تیری سکینہ نو انج پالاں گی میں تیری قبر تے جھاڑو دیا کراں گی سکینہ تیری قبر تے قرآن پڑھیا کرے گی میرے امام سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری سواری ٹورے نا تے سواری دے کانے چ فرما دے مینوں صبح دا پتہ تو لاشاں چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ایک بار مینوں کربلا لے جا ہن میرے بعد کوئی سوار نہیں آوے گا سواری آسمان ول ویکھ کے عرض کیتی یا اللہ ہن گل وفاواں تے آ گئی ہے کہ نو واسطہ محمد عربی دا جو زبان دیتی ہے تے 2 گھڑیاں بولن دی توفیق دے کھوڑے عرض کیتی سونیا میں ٹرتے پواں پر کھویں ٹراں مڑ کے پیچھے تے ویکھو میرے امام نے گھوڑے تو مڑ کے ویکھیا کہ سکینہ نو ہوش آ گیا او پردہ دار سید علی خیمے دی اوٹ چ پردے چ کھڑی ہے تے نکے نکے ہاتھ جوڑ کے سکینہ نے خیمے چ باہر نکالے نے تے سکینہ بھی رو کے آخدی ہے بابا یا جیل نہ جایا جے کہندی ہے بابا سکینہ مر جائے گی بابا یا جیل نہ جایا جے عرض کر دیے بابا اجے تے میں رج کے ویکھی آئی نہیں اجے تے میں سینے لگی نہیں نالے کہندی ہے وے گھوڑے آیا جے نہ جاویں میرا چاچا عباس گیا نہیں آیا اجے میرا ویر اکبر نہیں آیا اجے میرا ویر قاسم نہیں آیا اجے اصغر نہیں آیا نہ جاویں نہ تے بابا رج کے ویکھی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نو سینے نال لایا فرمایا سکینہ بیٹی چپ کر جاؤ بیٹی صابروں دی بیٹی انج نہیں کری جاؤ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا پردے ساوی چلیا کے دھیاں نال بھی انج نہیں کری جاؤ فرمایا سکینہ رونا بیٹی میں پانی لے کے آنا
رکھیا کرانگی میں روانگی چپ کھون کرائے گا مدینہ کی دے نال جاوانگی نہ کی دے سینے دے سوانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائے کہن لگی امی نال دے اصغر سو جائے فرمایا نہیں بیٹی تو چھوٹی ہے اے مدینہ دیا گلان ہے کربلا دے قانون بدل گئے نہیں ان تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک قبر چ میرے نال سوئے گا سکینہ جفا مار کے روئی جا رہی کہنے لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے جاندے دس جاؤ یتیم کنوں نے آنکھ دے نہیں فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا کہ میں تو سارے پہ آنکھ دینا سکینہ یتیم ہو چلی بابا یتیم کنوں آنکھ دینا فرمایا سکینہ جیدہ باپ مر جائے وہ بچہ یتیم دائی سکینہ گھٹ کے جب مار لے آؤ کہنے لگی بابا میں نہیں جان دینا بابا میں یتیم نہ کرے آجے بابا میں یتیم نہیں ہونا بابا یتیم تینو کرنچ بینگے رو دینے بابا یتیم دیواران لگ جانے بابا یتیمانو پوچھ دائی کوئی نہیں بابا جنہ بھی اندے باپ مر جان اوتے ویران کھلی امیان میں کتے جاوانگی ویر بھی کوئی نہیں میرے امام سینے لکھے روئی جا رہے وہ لوگوں صبح کماتے جاندے ہیں وہ آنے بچے لتانو چھمٹ دینے ماما کھچ کے اتار دیوں بچیاں دیاں چیخا نکل جاندیاں نے ساڑھے بچے نو پتہ ہوں دا شام بلے بابا ہے آ جانے وہ پھر بھی رون دینے وہ کیویں روئی ہوئے گی جنو پتہ بابا ہونے کوئی نہیں سکینہ کھندیے بابا میں نہیں جان دینا امام نے فرمایا زینب باہر آؤ سکینہ نو خیمے چلا جاؤ کدرے آؤ سماؤں پھٹ کے زمین کے نہ آ جائے سید زینب کھت کے سینے نہ لے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہنے لگی پھوپھی اماؤ رج کے بابا ویخ لینا دیں تینوں ویر نہیں لبنا منو بابا نہیں لبنا سید زینب خیمے والا کے جا رہی ہوں فرما دیا نے شالا مرنا کوئی ویر کسے دے کہ نہ ہون نیمانیاں دینا جس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام سکینہ نو روندیاں چھڑ کے کربلا جا رہے فرما دینے ربا کس نو کھول سناوا یہ درد دلیں دا سارا کون ہوئے اج دردی میرا یہ درد وڈان والا جوانو جڑے بلے امام دے تیران دے بارشیں ہو گئی میرے امام زمین والے ہون لگے رو کے خیمیاں والے ویکھے آؤ شمر کے اندر رونا کیوں ہے پتران دے بھی نہیں رویا فرمایا ظالموں رونا عباس نے ڈگ دیا میں نوے اباؤں دماری اکبر نے ڈگ دیا میں نوے اباؤں دماری قاسم نے ڈگ دیا میں نوے اباؤں دماری نکی نوے اباؤں دمارا او ظالموں میرا بیڑا ہی اجاڑ دیتا آجے تیرے امام زمین پہ آن لگے رابی لکھ دے کہ سفید رنگ دی جھولی ظاہریں ہوئی نلے آباد آئی آ جاوے کرتے سی بچے آؤ بنا چکلواں بچ جھولی شالا جان تو زخم سارے جنہ لاش مٹی بچ رولی پھر سارا بدن حسین سخی داؤ
ہیرا نال کروتا پھر بھی سید ریت تقید عید نماز کلوتا اچھا بولو سارے اچھا بولو اسی فجر پڑھن جائیے تے زہر تو پہلے گھر آ جائیں اسی زہر پڑھن جائیے تے اثر تو پہلے گھر آ جائیں اثر پڑھن جائیے تے مغرب تو پہلے تے مغرب پڑھیے تے عشاء تو پہلے گھر آ جائیں پر او دی قدرت نو منظور سی کوئی ایک انج دا بھی نمازی ہو گئے جیڑا آوے پر جاوے نا حسین نے پھر کربلا دے میدان تے سجدے چ سر رکھیا تے عرض کی تھی دو قرضے سن میرے تے ایک محمد عربی دے سجدے دا ایک میرے اپنے سجدے دا عرض کی تھی نانا میں تیرے سجدے تے سوار ہویا تے تساں سر چک لیا پر اج حسین تیرے واسطے سجدہ کرن لگا تساں تے چک لیا پر میں نہیں چکا دوسرا آسمان بن بے کے عرض کی تھی ربا یہ تیری آئی منشا ہے کہ انجدہ نمازی بھی ہوئے جڑا سجدہ تے کرے پر سجدہ جو سر نہ چکے لے تو آکھیا سی سجدہ کرتے میں تیرا قرب دیواں گا اج تو قرب نہ مکاویں میں سجدہ نہیں مکانگا او میری ملت دے نوجوانوں قیامت نو ہر کسی نے اس حالت اٹھنا ہے جس حالت چو مرے گا بیمار بندہ بیماری دی حالت ہے جڑے ایکسیڈنٹ نہ مر گئے وہ ایکسیڈنٹ دی حالت وچ اٹھ جان گے وہ جڑے سجدے چ مر گئے سجدے چ اٹھن گے تے قیامت نو کیسا منظر ہوے گا میں تے تسی تے ساری دنیا قبراں چ اٹھے گی حسین سجدے چ اٹھے گا اس سجدے چ اٹھے گا اس سجدے چ اٹھے گا او دے سجدے نو کروڑاں تے لکھاں تے ارباں تے خرباں تے بے شمار سلام کراں میری ملت دے نوجوانوں نے سجدہ کیتا تے آکھیا سبحان ربی الاعلی تلوار چل گئی تے سجدے چی سر قربان کر دیتا تو آواز ای حسین جے تو میرے سجدے واسطے جان قربان کر چھڑی نا تے تیرا میرا وعدہ رہا مسجدہ لوگ میری عبادت لی بناون گے پر جے اتھے ذکر حسین دیا محفلاں سجا دیواں مینوں رب کون آکھے گا مسجدہ خدا دی عبادت لی بنیاں تے آ ویکھو مسجدہ چ بیٹھ کے اج ذکر حسین ہو رہے یہ اودے سجدے دا کمال ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے اللہ تعالیٰ میری تھوڑی حاضری قبول